رتبہ سناوا سونے نبی دا رتبہ سناوا سونے نبی دا سونے نبی دا او نبیاں دے نبی دا رتبہ سناوا اور میرے نبی نو رب نے ایسا بنایا محبت سے کہتے سبحان اللہ میرے نبی نو رب نے ایسا بنایا اج تئی جہاں تے کوئی ایسا نہ آیا ایسا مقام ایسا مقام میرے نبی دا ایسا مقام میرے نبی دا میرے نبی دا او نبیاں دے نبی دا رتبہ سناوا معراج کے حوالے سے شاعر لکھتے ہیں کہ جبریل رک گیا ہے سدرا مقام تے میرا نبی گیا ہے خود نا مقام تے میرا نبی گیا ہے خود نا مقام تے نوری غلام میرے نبی دا محبت سے کہتے سبحان اللہ نوری غلام میرے نبی دا نوری غلام اور وچ حشر دے عاشقانوں ذکرہ دی لوڑ نہیں رحمت میرے نبی دی رحمت دی تھوڑ نہیں کوثر دا جامے کوثر دا جامے میرے نبی دا کوثر دا جامے میرے نبی دا میرے نبی دا او نبیاں دے نبی دا رتبہ سناوا عقیدے کی بات کرنے لگا ہوں میرا ایمان ہے کہ سب کا یہی عقیدہ ہوگا تو اپنا دایاں ہاتھ اٹھا کے بے شک کی آواز لگائیے گا شاعر لکھتے ہیں کہ پڑھیا کرو نمازاں ملدا ثواب روزے تے پڑھ سلام تے ملدا جواب دایاں ہاتھ اٹھا کے کہہ دے بے شک پڑھیا کرو نمازاں ملدا ثواب روزے تے پڑھ سلام تے ملدا جواب سونا کلام میرے نبی دا سونا کلام میرے نبی دا